کرنا. ہاں وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین. یہ ہے مسئلہ, یہ حسین ہے. ہاں جی اون کرن دا کی مطلب ہویا. امام عبدالرؤف مناوی لکھیا الکواکب الدری, جدو امام زین العابدین بیڑیاں پائے ہوئے تھے, ہتھ کڑیاں لگی ہوئی مدینہ پاک پہنچے تو ایک بندہ آیا, انہیں کی تھی اون امام زین العابدین سامنے جو ہن اون کر دے لوگ. آپ نے انج اشارہ کیتا, بیڑیاں بھی اتر گئیاں تے ہتھ کڑیاں بھی ٹوٹ کے ڈھہ پئیاں. آپ نے دو میں چک کے اوتھے سٹ دتیاں. فرمایا تو کی سمجھدا اسی تو مجبور ہو. آپ نے اشارہ کیتا دو میں ٹوٹ گئیاں. آپ نے فرمایا تو کی سمجھنا مجبور ہے زین العابدین. بس ایک کوئی گل ہے, قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائی. کیوں جی؟ حضرت عقبہ بن نافع صحابی, افریقہ دے جنگل وچ پانی مک گیا. صحابہ کیا جی ساری فوج شہید ہو جانی, پانی کوئی نہیں. فرمایا پانی میں تانوں لے کے دیندا. آپ نے 2 رکعت نماز نفل پڑھے, آپ دا گھوڑا قریب بدے ہوئے سی. آپ نے دعا منگی, جدو دعا منہ تے ہاتھ پھیریا تے گھوڑے نے پیر ماریا, پیرا چ چشمہ جاری کر دیتا. صحابی رسول عقبہ بن نافع, انہاں دے اس چشمے دا نام ہی بن گیا ماء الفرس, کہ اے او چشمہ ہے جڑے گھوڑے دے پیراں وچوں نکلیا. ایک میرا آپ دے کول سوال ہے بحیثیت مسلمان, عقبہ بن نافع تے حضور دے کندھیاں تے نہیں کھیلے. عقبہ بن نافع دے بارے تے حضور نے نہیں فرمایا عقبہ میرا تے میں عقبہ دا. حضور نے عقبہ دے بارے تے نہیں فرمایا کہ جنتی جواناں دا سردار ہے. اس ہاں جی عقبہ بن نافع دی امی جان دا نام فاطمہ تو زہرا تو نہیں, انہاں دے ابا جان دا نام علی مرتضیٰ تے نہیں, انہاں دے نانا جان دا نام محمد مصطفیٰ تے نہیں. ایک کوئی شان بھی عقبہ بن نافع دی کوئی نہیں. انہاں دا گھوڑا پیر مار کے پانی کڈے تے حسین دے گھوڑے نے پیر مار کے پانی کیوں نہ کڈیا؟ گل ایکو ہی ہے, قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائیں. بس اتنی بات ہے, اس تو زیادہ کربلا کوئی نہیں. قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائیں. دنیا اتو پیاسے گئے, دین دنی دے سائیں. باغ جنت کے ہیں بار مدح خانے آل بیت, تم کو مجدہ نار کا اے دشمنان آل بیت. انہاں سید زادیاں دے نام بے اجازت جن کے گھر جبریل آتے نہیں, انہاں دے بازاراں چ نام لیندے ہو. بے اجازت جن کے گھر جبریل آتے نہیں, قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. ہم اہل سنت و جماعت ہیں, ہم ایسی کربلا نہیں بیان کرتے. ہم کربلا ایسی بیان کرتے ہیں بوڑھے بھی جوان ہو جائیں. ہاں جی ہم ایسی کربلا بیان کرتے ہیں. پیر میر علی شاہ صاحب نے لکھیا, فرمایا جدوں مختار صفی بعد جو حکمران بنیا, انہیں آل بیت دے نال جنہ جنہ ظلم کیتا انہاں کول انتقام لیا. ایک یزیدی فوجی نسدیاں نسدیاں مختار صفی دے سپاہیوں دے پیچھے لگے تے وہ یزیدی فوجی نسدیاں نسدیاں امام زین العابدین دے گھر وڑ گئے. آپ نے فرمایا کی مسئلہ ہے؟ انہوں نے کہا جی فوجی پیچھے لگے ہیں تے مینوں بچاؤ. آپ نے انہوں پناہ دیتی, روٹی دیتی, کھانا دیتا, کئی دن رکھیا. جدوں او دا غم اتر گیا تے کہنے لگا جی ہن مینوں اجازت دے دیو. فرمایا جاؤ. آپ دروازے تے انہوں چھڈن آئے. کیا بات رضا اس چمنستان کرم کی, زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. امام زین العابدین جدوں انہوں دروازے تے چھڈن آئے تو کہنے لگا حضور آپ نے مینوں پہچانیا نہیں؟ فرمایا یار میں پہچانیا نہیں تے پہچانن دی لوڑ بھی کوئی نہیں. تو میرے گھر مہمان آیا, میرے نانا جان دی سنت مہمانی کرنی تے میں تیری مہمانی کیتی تے بس, اس تو زیادہ گل کوئی نہیں. انہیں کہا حضور تسی مینوں پہچانیا نہیں, میں تے کربلا والے دن تواڈے مقابلے وچ کھڑا سی. تے امام زین العابدین گل کی فرمائی, فرمایا کمینیا جدوں تو میرے گھر دے دروازے تے آیا سی میں پہچان تینوں ادوں ہی لیا سی, لیکن وہ تیرا کردار اے آل رسول دا کردار. یہ آل بیت ہے. ہاں یہ ہے, ہم ایسے آل بیت کی ایسے شان بیان کرتے ہیں. آل بیت اپنی امام بہنوں کے نام کو بازار چ لیندا, اپنی مان نہ دسو. سید زادی جن کے گھر بے اجازت جبریل آتے نہیں, انہاں سید زادیاں دے نام او بندہ لوے جنہیں بھنگ پیتی ہو تے منہ بھی نہ دھوتا ہو. سارے شہیدان وفا کے ہیں نیزوں پر بلند, خدا نے اور اونچی کی قدر و شان اہل بیت. زخم کھانے کو تو آب تیغ پینے کو دیا, خوب دعوت کی بلا کر اے دشمنان اہل بیت, اپنا سودا بیچ کر بازان سونا کر گئے. مولی خادم بھی تقریری کربلا دی سنا سکتا, پتر تے نہیں نہ دیندا. گلیں اے سودا ہے اہل بیت دا. مولانا حسن رضا فرماندے ہیں اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے. پتر کون دیندا ہے؟ گلاں سی خالی کردے ہیں. پتر دیتا ممتاز قادری دے پیو, ہاں جی پتر انہیں دیتا ہے.
اور میں نے ممتاز قادری دے والد صاحب نے کیا، انہیں کیا رضوی صاحب جدو میں فیصلہ سن کے سپریم کورٹ دے باہر نکلیا تے میں 2 رکعت نماز نفل پڑھے، میں کہا یا اللہ تیرا شکر ہے تو میرے پتر دی قربانی قبول کر لئی۔ گل تو انج ممتاز قادری دا پیو کربلا بیان کرے تو مزہ ہے، تے جڑے ابو بھی اسلام واسطے قربانی دین واسطے نہ نہیں، انہوں نے حق بنتا ہے حسین دا ذکر کرے، روان واسطے حسین دا ذکر ہے۔ اے دسو لوگوں کہ امام علی مقام یزید دے مقابلے آئے کیوں؟ اے تے دستا ہی کوئی نہیں، تسی کدی سنیا کسی کو؟ بس جی امام 4 جمعے پڑھانے، ایک کہ امام مسلم کتوں چلے پھر شہید ہو گئے، پھر آپ کے بچے کدوں شہید ہوئے، امام علی مقام کتوں چلے تے کتوں شہید ہو گئے، بس اے 4 جمعے محرم وچ پڑھانے۔ تے جنہاں ممتاز قادری نو سزائے موت سنائی انہاں دے بارے گل نہیں کرنی، کیونکہ تو پھر ہتکڑی دا مسئلہ ہے، کوئی پریشانی ہو جانی۔ این تو قوت از حیات آمد پدید، زندگی گیرت بہی قانون ثبات۔ اقبال کہندا اوئے حق تے باطل دی ٹکر سدا رہنی، ہاں جی حق تے باطل دی ٹکر سدا رہنی، اور یزید تے حسین دا مارکا قیامت تک رہنا ہے۔ ہاں جی ممتاز قادری دہشت گرد کوئی نہیں، ہاں جی ممتاز قادری دہشت گرد کوئی نہیں، ہاں جی ممتاز قادری دہشت گرد ہے پھر علم الدین بھی دہشت گرد ہے، غازی علم الدین بھی پھر دہشت گرد ہے۔ جی علم الدین دہشت گرد ہے تو دا مقدمہ لڑن قائد اعظم آیا تے بلایا اقبال نے، پھر اقبال بھی نہیں بچیا تے قائد اعظم بھی نہیں بچیا، پھر غازی علم الدین دا جنازہ آیا تے بڈھے شاہ جی پیر سید جماعت علی شاہ صاحب دے پیر چومے، دسو جی دہشت گرد دے پیر چومے تے پیر چومے تے لوگوں دیاں چیخاں نکلیاں، انہوں نے کہا شاہ جی تسی آلے رسول ہو کے ترخان دے پتر دے پیر چوم دیتے ہیں، اے تے حافظ بھی کوئی نہیں، قاری ویکھ کے بھی علم الدین قرآن نہیں سی پڑھے ہویا، تے سید صاحب نے پیر چومے تے لوگاں کیا حضور کیوں چومے؟ فرمایا میں اس واسطے چومے نے میرے نانے دی عزت تے پیرا جو دیتا ہے۔